بہت ساؤنڈ سلامت رہن کیونکہ مسلسل حاضرین میں ان نال اشارہ کرا متھے تے وٹ پاواں غلط گل ہے وہ پروفیشنلی ہو جاسی اے چونکہ روز پڑھن نال تھوڑا گلا نہ ساز ہے اے گل سن لو اے ساڈا عقیدہ ہے اسی اہل بیت نو بھی مندے ہیں یاراں نو بھی مندے ہیں ٹھیک ہے تے اولیاء نو بھی مندے ہیں ایک گل اتھوں لے کے جانا میرے حصے دیے وقت کافی ہو گیا ہے بابا جی گل کیڑی کرنا چاہنا سن لویا ہے ہاں جیڑا بندہ چون یاراں دا غلام نہیں اسائیوں دے نال لمنا سلام نہیں اچھا ہن تھوڑے بول سن لیکن چنگے بول سن ذرا ہاتھ اونچا کر کے اسائیوں دے نال لمنا سلام نہیں اسائیوں دے نال لمنا سلام نہیں اینا نال بغض رکھے کم تنیک نہیں ساڑی لواجوں کوئی دنیا تے ٹیک نہیں دنیا تے ٹیک نہیں او کوئی لاجیا جگ تے امام نے اسائیوں دے نال لمنا سلام ہاں اسائیوں دے نال لمنا سلام نے جدا کیتا اجازت دے ذرا ہاتھ اونچا کر کے اسائیوں دے نال لمنا سلام نے جیڑا بندہ پنجاں باراں دا غلام نہیں اسائیوں دے نال سارے ہاتھ اونچا کر کے لمنا سلام نہیں اسائیوں دے نال لمنا سلام نہیں